دوستو گزارش ہے اپنی اپنی گفتگو اس میں تھوڑی دیر واسطے روک لو. محفل دا ٹائم جڑا وقت لیتا گیا سی وہ 13 تاریخ دا سی، لیکن اللہ دی شان ہے کہ تقریب 14 نو مولویوں کو تھوڑی دیر پھر غلطی ہو جاتی ہے انسان ہے. مولوی جو ہے 9 بجے دا ٹائم سی 12 بج گیا نے انشاءاللہ کی کر سکتے. اگلی گل یہ ہے مسئلہ پہلے سن لو، جو نعت خوانی ہوئی ہے نعت خوانی نہیں ہے، اے حضور دی محفل دی بے ادبی ہے، جو ڈف دا انداز سی جو ذکر دا انداز سی یہ شرعی طور تے منع ہے. محفل قرآن والے پہلے میری گل سنو، اے گلاں پھر کر لیا. محفل قرآن دے کچھ آداب ہوندے نے، نبی علیہ السلام دی محفل کرا کے بے ادبی نہ کرو. دیکھو علماء کرام جمہور علماء دا متفق علیہ اتفاق کے مسئلہ اس بات تے اتحاد ہے موجودہ دور کے اندر حضور دی نعت دے نال تحت بسانا یہ جائز نہیں، ذکر نال نعت پڑھنا یہ کفر ہے. ٹھیک ہے، اج لوگ ایکو بات ہوندی نبی پاک دی دور اندر بچیاں نے دف نال نعت پڑھی. میں پوچھنا حضرت حسان بن ثابت نالوں کو وڈا نعت خواہ ہے؟ حضرت حسان نے کہ ہر بندہ دین کو اپنی عقل دے پیمانے دے ناپ رہے، جڑی گل عقل چاہے وہ ٹھیک ہے، جڑی عقل چ نہ آوے وہ دین تو باہر ہے. علماء دی گل کوئی نہیں سمجھدا، جڑی گل عقل چاہے وہ ٹھیک ہے، جڑی عقل وچ نہ آوے وہ دین نال کوئی تعلق نہیں. دوسری بات میں معذرت نال عرض کراں گا، جڑے سٹیج تے حضرات بیٹھے نے قبلہ پیر صاحب بھی تشریف فرما نے، میں بڑی معذرت نال تے ادب نال عرض کراں گا، اے جڑیاں چادراں تسی پائیاں نے انہاں تے قرآن پاک لکھیا ہوا ہے. ٹھیک ہے، اے کنڈ ہو رہی ہے کہ قرآن پاک دی آیت جتھے لکھی ہوئے کسی کتاب وچ بھی لکھی ہوئے تے اس جگہ تے بغیر وضو کو ہاتھ لاؤن دی اجازت نہیں. ٹھیک ہے، یہ قرآن کریم دا ادب اور احترام ہے. جدوں بھی محفل دا انتظام کرو، اگر چادراں پانیاں تے سادہ چادراں لیاؤ. جنہاں میرے بزرگاں دوستاں چادراں گلاں تے موڈیاں تے پائیاں ہوئیاں نے، قرآن کریم دا ادب کردے ہوئے انہاں نوں اتار کے تہہ کر کے رکھ دیا. ماشاءاللہ الحمدللہ الحمدللہ الذی کفا وسلام علی عبادہ الذین اصطفى خصوصا على سید الانبیاء. اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. واذکروا نعمت اللہ علیکم او کما قال اللہ تعالی فی مقام آخر. صدق اللہ مولانا العظیم. قال اللہ تعالی فی شان حبیبہ مخبرا وحاکما ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایوہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. سارے دوست محبت نال درود پاک پڑھو. السلام علیکہ یا. گل سنو، اس انداز نال درود پاک نہیں پڑھو. درود پاک پڑھنا مجبوری نہیں، درود پاک پڑھنا مجبوری نہیں بلکہ درود پاک پڑھنا ضروری ہے. بے شک رات دا بڑا وقت بیت چکیا ہے. حضرت خواجہ غلام فرید کوٹ مٹھن والے آپ فرماتے ہیں نا، رات دا جاگن ڈھاڈا اوکھا پر ہک جاگے یار دا یار راتی. رات دا جاگن ڈھاڈا اوکھا پر ہک جاگدا یار دا یار راتی. ہک جاگدا عشق دی مرس والا دجا جاگدا سخت بیمار راتی. ہک جاگدا چور سن تے دجا جاگدا پہرے دار راتی. غلام فریدہ سارے جاگن
والے سہ جاندے پر نہیں ہو سوندا پروردگار راتی لا تاخذہ سنۃ ولا نوم اونگ دا نہ آنا نیند دا نہ آنا صرف خدا دی ذات دیے پر رومی کشمیر فرمایا رات پوے تا بے دردانو نیند پیاری آوے درد مندانو یاد سجن دا ستیاں آن جگاوے ذرا جا کے سونے نبی تے سودے سیدی یا رسول اللہ علیکہ و اصحابکہ یا سیدی یا مکین قلوب المؤمنین خود کو دیکھا تو تیرا جود و کرم یاد آیا نبی علیہ السلام دی نعت جنہیں نعت کا نعتہ پڑھ دینی انہوں نے کوئی پتہ نہیں نعت کے نوان دینا کیونکہ نعت ہے باقی جوڑا بھی کلام پڑھو نعت نہیں نعت نبی پاک دے حسن دی گال ہوئے حضور دے موضوعات دی بات ہوئے حضور دے چہرے دا ذکر ہوئے حضور دے ہتھاں دا ذکر ہوئے نبی پاک دی سیرت اور صورت دی گال ہوئے تے حضور دی نعت ہے باقی جنہیں بھی کلام پڑھو نعت نہیں ہے منفت استغاثہ ہے محبت دی عرضی ہے نعت نہیں ہے اے پیو نعت شریف خود کو دیکھا تو تیرا جود و کرم یاد آیا یا رسول اللہ جدوں میں اپنے آپ نو ویکھیا اپنی حیثیت ویکھی اپنی اوقات ویکھی میری اوقات کوئی نہیں تیری غلامی دی وجہ تو میں جدوں عزت آبرو ویکھی پھر تیرا کرم یاد آیا خود کو دیکھا تو تیرا جود و کرم یاد آیا اور تجھ کو دیکھا تو مصور کا قلم یاد آیا یا رسول اللہ جب وہ بھانو ویکھیا آقا پہ بنانے والے دا قلم یاد آیا تجھ کو دیکھا مصور کا قلم یاد آیا صبح پھوٹی تو تیرے چہرے کی ضیا یاد آئی کملی والے جدوں طریق رات گئی دن دا جانا آیا پو پھٹی آقا میں تیرے چہرے دی روشنی یاد آئی جدوں طریق رات گئی دن چڑھیا آقا پو پھٹی نبی کریم علیہ السلام دے چہرہ انور دی جڑی چمک کے انہوں سیاہ کیا جا رہا ہے صبح پھوٹی تو تیرے چہرے کی ضیا یاد آئی چاند نکلا تو تیرا مسکرانا یاد آیا کل 14ویں کی رات تھی شب بھر رہا چرچا تیرا کل 14ویں کی رات تھی شب بھر رہا چرچا تیرا کچھ نے کہا چاند ہے کچھ نے کہا چہرہ تیرا ہم بھی وہاں موجود تھے ہم سے بھی وہ پوچھا کیے ہم چپ رہے ہنس دیے منظور تھا پردہ تیرا
چاند نکلا تو تیرا مسکرانا یاد آیا اور کعبہ دیکھا تو تیری بت شکنی یاد آئی بکل جال حق وزحق الباطل ان الباطل کان کعبہ دیکھا تو تیری بت شکنی یاد آئی خلد خلد کہندے نے جنت نو ماشاءاللہ ماشاءاللہ شاعر کہندا خلد دیکھی جدوں میں جنت دیکھی تو پھر ہویا خلد دیکھی تو تیرا صحن حرم یاد آیا کملی والیا جدوں میں جنت وچ گیا تے مینوں مسجد نبوی وچ ریاض الجنہ وچ بہنا یاد آیا جنت وچ دا کے لطف نہیں ملیا جڑا تیرے قدماں وچ بیٹھ کے آقا ملنا ماشاءاللہ خلد دیکھی تو تیرا صحن حرم یاد آیا رب لم یزل کی حضور ثنا حضور نبی اکرم نور مجسم شفیع معظم تاجدار عرب و عجم حبیب پروردگار عالم ما کان و ما یکون علم العالمین افضل العالمین سید العالمین راحت العاشقین مراد المشتاقین شمس العارفین محبوب رب العالمین والی کائنات جان کائنات شان کائنات صدر کائنات مصدر کائنات فخر کائنات وجود کائنات موجود کائنات بلکہ بجائے تخلیق جناب احمد مجتبی سیدنا حضرت محمد مصطفیٰ فدا کعبی و امی صلی اللہ علیہ وآلہ وسلم آپ کی بارگاہ اقدس کے اندر ہدیات درود و سلام پیش کرنے کے بعد زینت مسجد صدارت حضور قبلہ فخر المشایخ محترم قبلہ پیر سید اظہر علی شاہ صاحب زیدہ مجدہو دیگر علماء کرام نعت خوانان شیر علی صاحب و معزز سامعین حضرات آج دیئے ایمان و فروز پروگرام سالانہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم جس کے اندر تسی سارے بندان چیز بھی حاضر ہے دعا ہے رب لم یزل میری تعالی حاضری قبول فرما کے اس ذریعہ نجات بنائے عزیزان گرامی وقت جو بھی کافی بیت گیا تقریر میری بلا تمہید شروع ہے قرآن مقدس سے چوتھے پارے دے وچوں میں ایک آیا مبارکہ دا کچھ حصہ حصول ہدایت واسطے تلاوت کرن دی سعادت حاصل کیتی ہے جس دی روشنی کے اندر میں عرض کرنا ہے کہ سی میلاد شریف کیوں کرنے ہیں تے میلاد منان دا فائدہ کی ہے ماشاءاللہ اگر تانوں لطف آوے گل چنگی لگے تے سبحان اللہ چلیا جے نہیں مینوں آکھیا جے مولوی صاحب بس سبحان اللہ کیونکہ کئی بندے کدوں صلاح کر کے آئے ہوندے نے مولوی کدے لاگو ہی ہو جائے تے اسی سبحان اللہ نہیں کہندے اس واسطے میں تانوں زحمت نہیں دیندا جے دل جائے گواہی دے تے تسی سبحان اللہ آکھ چھڈیا جے تے جے دل نہ آکھے تے میں سنا جڑی میں آیا مبارکہ تلاوت کیتی ہے پہلے تسی اس کا ترجمہ سماعت فرماؤ کہ اسی میلاد شریف کیوں کرنے اللہ رب العالمین نے ارشاد فرمایا وَاذْكُرُوا نِعْمَةَ اللَّهِ وَاذْكُرُوا تسی ذکر کرو وَاذْكُرُوا تسی یاد کرو اللہ مینوں تانوں حکم دے رہا ہے وَاذْكُرُوا تسی ذکر کرو نعمت اللہ اللہ دی نعمت دا میں اللہ دا توڑ بین سبحان اللہ کے اندر واجی کو میری گل سنو میں تقریر کرنا اپنے شوق نہ ماشاءاللہ اسی کہتے کوئی بندہ بھی نہ بول لو کہ میں الحمدللہ تقریر دا میرا انداز ہوئی جو میں کرتا ماشاءاللہ کہ میں نے تقریر کرنے دا شوق ہے میرا کاروبار بزنس نہیں ہے ٹھیک ہے جے تسی سبحان اللہ کہو گے تو پھر گل یہ ہے کہ محبت اگر ایک طرف ہو تو سزا دیتی ہے اگر دونوں طرف ہو تو مزہ دیتی ہے میں سنے نبی دا محبت نال ذکر کرا تے تسی محبت نال سنو تے پھر جس آ جاتا دا ذکر
اگر جدوں بھی کرو تے سنو، ایک نقطہ ذہن وچ رکھو، نبی پاک دا ذکر کرو اپنی روح نو لطف دین واسطے، سونے نبی دا ذکر سنو لطف لے کے۔ اللہ رب العالمین نے ارشاد فرمایا وَاذْكُرُوا نِعْمَتَ اللَّهِ، فرمایا ذکر کرو اللہ دی نعمت دا، علیکم جیڑی اللہ نے تانوں عطا فرمائی ہے، یا اللہ تیریاں بڑیاں نعمتاں نے مالکا بے شمار نعمتاں دے نال تو نوازیا ہے۔ اے اللہ تیرا قرآن پڑھیا پتہ چلتا ہے وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا، اللہ فرماندا ہے میرے بندیوں اگر تسی میریاں نعمتاں نوں گننا چاہو، میریاں نعمتاں دا شمار کرنا چاہو، میریاں نعمتاں نوں گن نہیں سکدے ہو، یا اللہ جدوں تیریاں بے شمار تے انگنت نعمتاں نہیں، اے کیڑی نعمت ہے جدا ذکر کرن دا تو حکم پیا دیتا ہے۔ اے اللہ ایک خاص نعمت ہے یا عام نعمت ہے، جیڑی جیڑی نعمت کسے نوں چنگی لگدی ہے اس نعمت دا ذکر کر لے۔ فرمایا نہیں ہر نعمت دا ذکر کرن دا میں حکم نہیں دے رہا ہوں، ایک خاص نعمت ہے جدا میں ذکر کرن دا حکم دے رہا ہوں۔ یا اللہ تیری اس نعمت دی کوئی نشانی اللہ رب العالمین نے فرمایا میرا قرآن پر، پروردگار عالمین نے قرآن میں ارشاد فرمایا وَاذْكُرُوا نِعْمَتَ اللَّهِ عَلَيْكُمْ إِذْ كُنْتُمْ أَعْدَاءً، اللہ رب العالمین نے فرمایا میرے بندیوں میری اس نعمت دا ذکر کرو جس نعمت دے آن تو پہلا، جس نعمت دی آمد تو پہلے، اذ کنتم اعداء تسی ایک دوسرے دے دشمن سو، نسل در نسل دشمنی جلدی لگی ہوندی سی، ایک ایک خاندان دا 100 بندہ جناب دشمنی دی نظر ہو چکیا سی، انتقام دی حق بڑکدی سی۔ رب العالمین نے فرمایا میری اس نعمت میں آ کے دشمنیاں مکا دیتیاں، فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ دلاں وچ محبتاں پیدا کر دیتیاں۔ میری اس نعمت دے آن تو پہلا دنیا دی اندر نفرت دی نفرت سی تے انتقام دی اگ بڑکدی سی، سینیاں وچوں ہمیشہ ہمیشہ نہیں پیار تے محبت دے جذبے ختم ہو چکے سن، احباب دی وقار تے نفرت دا عالم سی۔ جوان منڈے اپنے بڈھے پیو دے وجود کولوں نفرت کردے سن، بڈھیاں نے جوا کھیڈنا، پیسے مک جانے، پیو نوں چک کے لے جانا، اونوں جوے دے اڈے تے ہر کے آ جانا، جنہیں اس بڈھے بابے نوں جوے وچ جت لینا، انہیں اپنیاں بکریاں یا اونٹ چارن تے لا دینا، بابے نے جنگلاں وچ رول رول کے مر جانا، پتر نوں کوئی پرواہ نہ ہونی۔ میری سرکار نے جدوں ویکھیا اس معاشرے وچ رہن والے لوگ اپنے باپ دی قدر ہی کوئی نہیں کردے، حضور نے فرمایا خبردار لوگو اے پیو چوبے وچ ہرن والا مال نہیں ہے، اے پاپ ہوے جدی رضا وچ خدا راضی ہو جاتا جی۔ یہ جن نے پیو نوں راضی کر لیا او دے تے رب راضی ہو جائے گا۔ پھر ماں دی قدر کوئی نہیں سی، ماں دے وجود تو بھی لوگ نفرت کردے سن۔ نوجوان منڈیاں نے اپنی ماواں نوں چک کے لے جانا، انہاں نوں جناب منڈی تے بیچ کے آنا۔ میری سرکار نے دیکھیا اس معاشرے وچ رہن والے لوگ اپنی ماں دے وجود کولوں نفرت کردے نے۔ رحمت دو عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا خبردار ہے لوگو ماواں منڈی دا مال نہیں گے، ان الجنت تحت قدام انہاں دے پیراں تھلے تے رب نے جنت رکھ چھڈی ہے۔ بہن دے وجود کولوں لوگ نفرت کردے سن، بیٹی کولوں لوگ نفرت کردے سی، کسے دے گھر وچ بیٹی پیدا ہونی انہاں دے گھر وچ جناب ماتم ہو جانا، انہاں دھیاں نوں دفنا دینا۔ اج بھی کئی درندہ سکھ لوگ نے دھیاں پیدا ہون تے پریشان ہوندے نے، پتر پیدا ہون تے جشن منائے جاندے نے۔ آؤ حضور دے عاشقو نبی دے میلاد وچ آن والیو سنو، میری سرکار نے فرمایا والولد نعمت والبنت رحمت وللنعمت بحساب وللرحمت بغیر حساب۔ حضور فرمایا خبردار اے لوگو پتراں دے پیدا ہون تے خوشیاں کرنے والو، دھیاں دے پیدا ہون تے پریشان ہون والیو سن لو، پتر اللہ دی نعمت نے، دھیاں رب دی رحمت بن کے آؤندیاں نے۔ دنیا رب دی رحمت بن کے آؤندیاں نے۔ اللہ رب العالمین نے فرمایا فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ میری اس نعمت نے مہربانی کی دلاں وچ نفرت کر دتی، محبتاں پیدا فرما دتیاں، فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا میری اس نعمت دا صدقہ تسی ایک دوسرے دے بھرا بن گئے۔ وَكُنْتُمْ عَلَى شَفَا حُفْرَةٍ مِّنَ النَّارِ اے لوگو تسی جہنم دی اگ دے گڑے دے کنارے دے اوتے کھڑے ہوئے سی، قریب سی کہ تسی
جہنم میں گر جاندے میری اس نعمت میں آ کے تانوں جہنم تو دور کیتا میری جنت دے قریب کر چھڈیا اللہ نے یہ 4 نشانیاں قرآن میں بیان فرمائیاں اس نعمت دا ذکر کرو جس نعمت آیا دشمنی مکی محبت آیا گئیاں اخوت دا رشتہ قائم ہویا جہنم تو بچ گئے عزیزان گرامی یہ 4 نشانیاں میرے نبی دے وچ پائیاں معلوم ہویا اللہ کریم سونے نبی دا ذکر کرن دا حکم دے رہے اور قرآن کہتا ہے کہ اللہ دی نعمت دا ذکر کیویں کرنا وَأَمَّا بِنِعْمَةِ رَبِّكَ فَحَدِّثْ اللہ دی نعمت دا خوب چرچا کرو آج تو کوئی 800 سال پہلے قرآن دے کاری نہیں آیا مبارکہ پڑھی مفہوم سمجھ وچ نہ آیا اٹھیا وقت دے ولی کامل حضرت امام شرف الدین بصیری رحمت اللہ علیہ دی بارگاہ چلا گیا سبحان اللہ ماشاءاللہ ماشاءاللہ کون امام بصیری جڑے 12 سال فالج دے مرض وچ مبتلا رہے ڈاکٹر حکیمہ طبیبہ جواب دے دیتا بصیری تیرا علاج کوئی نہیں گھر والے 4 پہ چکی گھر لے کے آئے کہ امام بصیری دی 4 پہ دے کول لیٹ کے رون بہ کے رون لگ پہ امام بصیری پوچھیا کیوں ہوندے ہو کہنے لگے بصیری ڈاکٹر جواب دے دیتا ہے تیرا علاج کوئی نہیں فرمایا کی ہویا جی انہاں ڈاکٹر جواب دے دیتا ہے جی میری زندگی دے طبیب نے مینوں جواب نہیں دیتا روو نہ میں اپنے محبوب کی بارگاہ چڑھ کر لواں عزیزان گرامی پھر حضرت امام شرف الدین بصیری رحمت اللہ تعالی علیہ آپ نے مدینہ شریف لے منہ کر لیا حضور دی بارگاہ دے اندر عرضی پیش کرن لگ پیا قصیدہ بردا شریف دے 159 شعر امام بصیری نے لکھے 100 گئے جدوں امام بصیری ستے تے مقدر جاگ پے میری سرکار خواب تشریف لے کے آئے حضور فرمایا بصیری عرض کی دی آقا فرمایا میری نعت سناؤ عرض کی کمنی والے آؤ کیڑی نا سناوا حضور فرمایا بصیری جڑی تو لکھی ہے عرض کی آقا میں تیریاں بڑیاں نعتاں لکھیاں نے کیڑی نا سناوا حضور فرمایا بصیری بڑیاں نہیں جڑی اج رات لکھدا سو گیا ہے میری او نعت سنا حضور نے عاشقوں ذرا توجہ کریو میری سرکار اپنے عاشقاں دے کماں تو بھی واقف نہیں حضور فرمایا بصیری جڑی اج رات لکھدا سو میں آئے اور نہ سنا امام بصیری کی قصیدہ بردا شریف مولا صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم هو الحبیب الذی ترجى شفاعته لكل حول من الاحوال متباہد هو الحبیب الذی ترجى شفاعته لكل حول من الاحوال متباہد حضور دی بارگاہ دے اندر ایک قصیدہ شریف پیش کیتا میری سرکار خوش ہوئے حضور فرمایا بصیری نعت بڑی سونی لکھیا میرا دل کر دے تینوں کوئی نام دے دیا امام بصیری ارگل نے کمنی والیا اے سونیا یہ انعام دینا جے آقا میں بیمار ہوں مینوں شفا عطا فرما دیو میری سرکار فرمایا بصیری میں تے تیرے لیے یمن دی چادر لے کے آیا تھا میرا تے پروگرام سی تینوں چادر عطا کراں گا امام بصیری ارگل نے کمنی والیا میں منگتا سا مینوں منگن دا ول نہیں آیا آقا میں شفا منگی ہے چادر دا ذکر تسی فرمایا ہے کمنی والیو مہربانی کرو میرے منگن تے میرے شفا عطا کر دیو اپنی عطا نال میرے چادر بھی عطا فرما دیو امام بصیری نے جب وہ شفا میں چادر منگی میری سرکار نے دست ید اللہ امام بصیری نے جسم سے لایا شفا مل گئی حضور چادر بھی عطا فرمائی امام بصیری کہنے نے جب وہ شہر کی جامعہ مسجد پر فجر کی اذان ہوئی میں میری آنکھ کھلی میں اپنے وجود نو حرکت دیتی میں نو محسوس ہویا میں ٹھیک ہوں لیکن تسلی نہ ہوئی امام بصیری کہنے نے میں 4 پائی پہ اٹھیا میں اپنے کمرے میں چکر لایا حضور نے عاشقوں ذرا توجہ کریو امام بصیری کہتے ہیں میں 4 پائی تو اٹھیا میں کمرے میں چکر لایا مینوں تسلی ہو گئی میں ٹھیک ہاں دل نے آکھیا بصیری آقا شفا خواب وچ دتی ہے او مل گئی ہے جڑی چادر راتی سرکار تینوں عطا فرمائی ہے او بے خوبی تیرے کول ہوے گی امام بصیری کہندے نے میں جلدی نال اپنے سرانے ویکھیا او چادر جڑی
مینوں خواب وچ عطا فرمائی سی او حقیقت وچ میرے سرانے پئی ہوئی امام بصیری فرماتے ہیں جدو شہر دی جامعہ مسجد اندر فجر دی اذان اشراق قصیدہ بردہ شریف پیا پڑھنا حضور دے عاشقوں ذرا توجہ کریو امام بصیری کہندے میں او چادر چکی سے رکھی شہر دی جامعہ مسجد اندر چلا گیا فجر دی نماز پڑھی لوگ بڑے حیران ہوئے اے بصیری نے راتی مرغلے بستر تے لیٹیا ہویا سی اچانک یہ شفا کیویں مل گئی امام بصیری کہندے نے میں نماز پڑھ کے مسجد وچوں باہر نکلیا بڑی لطف والی عقیدے دی گل پوری توجہ نال سنیا جے امام بصیری کہندے نے جدوں میں مسجد وچوں باہر نکلیا اس دور دے ولی کامل حضرت ابو رجا صدیق او میرے سامنے آئے کہنے لگے بصیری میں تیرے ولے چلیا سا میں پوچھیا بابا جی خیری کہنے لگے بصیری تیرے کو حضور دی نعت سنن آیا وا تو بزرگ کہنے لگے بصیری میں تیرے کو حضور دی نعت سنن آیا امام بصیری نے فرمایا بابا جی کیڑی نعت سنو گے انہاں کہیا جڑی راتی سرکار نے سنائی ہے انہاں کہا جڑی راتی سرکار نے سنائی آ پیر صاحب امام بصیری نے خواب دیکھی خواب میں ویکھاں دی نے کوئی اور بندہ دسے تے بڑی عجیب گل ہے ماشاءاللہ انواں دے نے ولی کامل معلوم ہویا جڑی حضور دی امت دے ولی نہیں انہاں دی حضور دی بارگاہ وچ حاضری ہونی ہے سبحان اللہ وہ تو پھٹے باز بھی بڑے نے یہ سب ناراض نہ دیہڑی باز بہت ہیں مریداں لٹن والے نگاہ کرم کرن والے گھٹ نے خریدان گرامی انہاں کیا بصیری جڑی راتی سرکار نو سنائی آ اوے کیسے کم اے جانن اکھیاں دا تے جے دل وچ ہون ہمیں کتھے جوگی پھرن بندے ماشاءاللہ سبحان اللہ بصیری جڑی راتی سرکار نو سنائی کہن لگے بابا جی خواب میں ویکھیا حضور نعت میں سنائی تانوں کنے دسیا کہن لگے بصیری راتی جدوں سونے نو تو نعت سنا رہیا سی نا تیرے کمرے وچ ممی لاجپال دے پیچھے ہاتھ بن کے کھڑا ہویا کدی وچ خواب دے ہووے نظارہ یا رسول اللہ قرآن دے قاری نے پوچھا امام صاحب یہ تے میرے سمجھ آؤں ہے نعمت و مراد نبی پاک دی ذات پاک برکات نے پر اگلی گل سمجھ وچ نہیں آؤندی حضور نو کی آکھاں تے کی نہ کہاں میں حضور نو کی آکھاں کیویں آکھاں تے کیویں نہ آکھاں امام بصیری نے فرمایا قاری صاحب میرے نبی نو انج نہ کہیں جویں عیسائیاں نے حضرت عیسیٰ علیہ السلام کو کیا حضور مسئلہ سمجھ وچ نہیں آیا تھوڑی جی وضاحت فرما دیو فرمایا نبی پاک نو ایک خدا نہیں کہنا دوسرا خدا دا پتر نہیں کہنا اور جیڑے بھی تینوں عزت والے عظمت والے شان والے رفت والے بلندی والے مقامات والے درجات والے لفظ ملن میرے نبی نور علی نور کو سراج منیرہ کو رحمت للعالمین کو راحت العاشقین کو غریباں دا والی کو بے کساں دا کس کو غریباں دا حامی کو یتیماں دا منچا تے دھاوا کو جو دل میں جاوے میرے نبی نو کہنے سب کو کہنا چاہیے سبحان اللہ اتھے تے لوگ نہیں نبی پاک نو نور نہ کہو یا رسول اللہ نہ کہو ساڈے وڈیاں سانوں دسیا ہے آکے جننے بھی شان والے لفظ ملے نبی نو کہہ لے تے میرے اعلی حضرت نے فرمایا سرور کہوں کہ مالکو مولا کہوں تجھے سرور کہوں کہ مالکو مولا کہوں تجھے میرے آقا باغ خلیل کا گلے زیبا کہوں تجھے اللہ حضرت حضور دی قریب کر دیا آخر دے آپ تکبیر کرنے کبھی والیا بس رضا نے ختم اس پہ
سخن کر دیا خالق کا بندہ خلق کا مولا کہوں تجھے میرے آقا میری سوچ یہ کرتی ہے کہ رب دا بندہ آکھا تے مخلوق دا مولا کہوں اس واسطے سونے نبی دا ذکر کر نبی علیہ السلام کا ذکر کرنا ہے اللہ دے نبیہ دی سنت ہے سنی کرنے پہ جمع ہوتے ہیں دیکھو اللہ دے جلیل القدر پیغمبر حضرت سلیمان علیہ السلام اور رب دے لاڈلے نبی نے جنہ اللہ کو حکومت مانگ کے لئی قرآن سنانا قرآن ماشاءاللہ ذوق ہے قرآن سنانا حضرت سلیمان علیہ السلام نے اللہ رب العالمین دی بارگاہ جو حکومت مانگ کے لئی قرآن کریم دا تیہ پارا سورہ صافات جناب سلیمان علیہ السلام نے رب العالمین دی بارگاہ چرکی کی رب حبلی ملک لا ينبغي لأحد من بعدي إنما أنت الوهاب جناب سلیمان علیہ السلام نے بارگاہ رب العالمین نے چلتی دی ہے میرے اللہ میرے مالک میرے خالق میں ایسی حکومت عطا فرماؤ کہ زمین پہ میرے باری ہو جائے کوئی بادشاہ حکمران نہ آوے اللہ رب العالمین نے حضرت سلیمان علیہ السلام کی دعا شرف قبولیت بخشیا پھر رب نے جنگی انسان بھی دیو بھی پرندے بھی ایک رہنی حضرت سلیمان علیہ السلام سے مدد کر دیتے پروردگار عالمین نے فرمایا نانا بلکہ فسخرنا لہ الریح تجری بعمرہ رخاء حیث وصاب اللہ فرمایا اے جنی ہوا چل دی ہے نا ہوا فسخرنا لہ الریح میں سوان بھی حکم دے دیتا جدو میرا نبی کوے چل اودو چلی جدو میرا نبی فرمائے روک اودو رکی اختیار دینا نبی پاک کو اختیارات کوئی نہیں ہے حضرت سلیمان علیہ السلام سونے نبی کو اختیارات کرے تو جو ہے ایک بندہ آیا حضور کی بار گیا کہ جو اس کلمہ نہیں پڑھیا سرکار دے سامنے آ کے کھڑو گیا حضرت زید بن سکن کیا لگے اے محمد بن عبداللہ میرا دل کردہ تھوڑا کلمہ پڑھ لوں کلمہ پڑھیا نہیں دل کردہ کلمہ پڑھ لوں سرکار فرمایا پڑھ کہیں پر ایک شرط رکھنی ایک شرط رکھنی شرط سنو گے تڑپ جاؤ گے حضور فرمایا کی شرط رکھنی کہندی آقا کہندہ آقا میرے نال وعدہ کرو میں کلمہ پڑھ لینا جدو میں مراں گا نا میری جان نکل دی ہوئے تے تہاڈا چہرہ میری اکھاں دے سامنے میری جان نکل دی ہوئے تے تہاڈا چہرہ میری اکھاں دے سامنے ہوئے سرکار فرمایا بس ہے تیری شرط جی آقا فرمایا سانو منظور ہے تو کلمہ پڑھ نبی پاک نے ایڈی فرمایا جا کم کر میں نو کی پتا تو کسے مرنا کدوں مرے گا میں پتا نہیں کتوں ہوں گا کتنے نہیں ہوتے نہیں نبی جان دے سنے نے کدوں مرنا کلمہ پڑھیا مسلمان ہو گیا حضرت زید بن سکن احد دی جنگ میں شہید ہوئے جب احد دی جنگ ختم ہوئی نا نبی علیہ السلام تشریف فرما نے زخمی صحابہ حضور کی بارگاہ جا رہے ہیں حضرت زید بن سکن نظر نہیں آتے لاجپال نبی نے فرمایا میرے صحابہ میرا زید کتھے صحابہ یا کمی والے سونے محبوبہ حضرت زید کو بڑا بیٹھے ہیں کہ میری ملی زخمی تو ادھی بار گئی چاہ گیا آقا شہید بھی بیٹھے میں لاجپالا ہی لگ دائے زید کدرے دائیں بائیں پہاڑیاں بھی اولے شہید ہو گئے میری سرکار نے فرمایا میرے صحابہ آج میرا زید مریا نہیں ہے شہید نہیں ہویا جو میرے زید رو بلاش کرو صحابہ احدی زمین پہ آئے شہداء لے لاشے ہٹائے تلے حضرت زید سسریاں لے رہے انج کہہ لوں گو کی زندگی دی کشف کشف اندر موت نے فرشتے دے تر لے رہے دیکھی کہیں ہوں گے دو کریاں رک جاؤ تکبیرے رک جاؤ تکبیرے مینوں لگیاں توڑ عبادت خود جان حوالے کر دے سا اس جان دا مالک
نے حضرت زید نو چکیا زید پوچھنے میں میرے سنگیوں میری سرکار کتھے نے صحابہ پینے زید نو حضور کو لے جا رہے ہیں جب حضرت زید نو صحابہ لے کے آئے نبی کریم سرکار تشریف فرمانے سونے نبی بیٹھی ہوئے حضرت زید نے جب دیکھا صحابہ نو پینے میرے بیلیوں مہربانی کرنا میرا چہرہ حضور دی پیرا پہ رکھ دینا میرا چہرہ نبی دی قدمہ پہ رکھنا صحابہ نے حضرت زید کا چہرہ حضور دی قدمہ پہ رکھیا عاشقوں منظر کے چہرہ حضرت زید دا قدم رسول اللہ نے نگاہ حضرت زید نیو چہرہ سونے نبی دا کہ حضرت زید کی کہنے دل یار دا نظر آنا لے یار دے کولا دل یار دا نظر آنا لے یار دے کولا ہن محبوب دی مرضی ہے گل لائے یا نہ لائے حضرت سلیمان علیہ السلام نے رب کو حکومت مانگ کے لئی عزیزہ نے گرانے پھر حباب دے متحد ہوئی نا تے سلیمان علیہ السلام جب وہ اپنی رعایا دے وزٹ واسطے نکلتے سن سے دورے پہ جانا ہوتا سا حضرت سلیمان علیہ السلام کا تخت بڑا وسیع و عریض سی اس تے کم از کم 7 لاکھ کرسی لگتی تھی حضرت سلیمان علیہ السلام دے تخت پہ 7 لاکھ کرسی سلیمان علیہ السلام نے حضار حکم دینا فلاں علاقے کے اندر جانا میرا تخت اوتھے لے جا تخت سلیمان علیہ السلام کا ہوا وچ اڑنا آپ نے جیسے اسلام میں جانا ہوتا سی ہوا اٹھ جا کے آپ نے تخت زمین کے اتار دیندی سی ایک دن جناب سلیمان علیہ السلام کا تخت ہوا میں جڑنا پہ چلدیاں ایک ٹویاں ٹیبیاں والی زمین آئی کھجوراں دے بوٹے لگے ہوئے نے سلیمان علیہ السلام نے فرمایا ہوا تخت تھلے اتار دے عزیزان گرامی تخت زمین تے اتریا حضرت سلیمان علیہ السلام نے اپنے غلاموں نے فرمایا چلو بھی سارے تھلے اترو آقا کی حکم ہے فرمایا آ جڑی ٹویاں ٹیبیاں والی زمین ہے نا یہ اسی بھی پیدل ٹلاں گے تے تسی بھی پیدل چلنا ہے 8 کلومیٹر حضرت سلیمان علیہ السلام کے انہوں نے غلام پیدل چلے حبال حکم یا تخت آ گیا فرمایا چلو سارے بہ جاؤ سارے بہ گئے ایک لاڈلا جا غلام میرے آیا آقا جی اجازت ہو رہی گل پوچھنا فرمایا پوچھ عرض کی تھی میرے آقا میں پوچھنا ہے جانا میری زندگی تاری غلامی میں گزر گئی آقا جتھے بھی جانے اس غلام نو نال لے کے جانے ہو میرے آقا کبھی کسی پیدل نہیں چلے اے تویاں ٹبیاں والی زمین میں تیری خاصیت ہے یہ دل کیڑی ایسی کمال والی گل جتھے آپ بھی پیدل ٹرے ہو سانو بھی پیدل ٹوریا جے حضرت سلیمان علیہ السلام نے فرمایا میرے غلام اج تے زمین کی کوئی خصوصیت نہیں لیکن میرے تو ہزارہ سال بعد آخر الزمان نبی محمد عربی صلی اللہ علیہ وسلم مکے دی دھرتی تے حضرت عبد المطلب دی حویلی وچ جلوہ گر ہوئے گا او سونا نبی اپنی زندگی دے 53 سال مکے گزار کے اللہ دے حکم نال ہجرت کرے گا او نبی ایتھے آ کے ڈیرا لائے گا او دی زندگی دی آخری 10 سال بھی ایتھے گزرن گے اس نبی دا وصال بھی ایتھے ہوئے گا او سونے دا روزہ بھی ایتھے ہوئے گا اج دے دا کوئی نام لیکن یہ دوئے دا نام مدینہ شریف ہوئے گا ساری دنیا دے لوگ اس زمین نال پیار کرن گے حضرت سلیمان علیہ السلام دے غلامیت کی تھی میرے آقا اس زمینیاں کوئی نشانیاں بیان کرو جناب سلیمان علیہ السلام نے فرمایا اے میرے غلام اس زمینی نشانی ہے لوگ پتھر مارن گے وہ سینے نال لائے گا لوگ گالیاں دیں گے وہ ہاتھ چک کے دعا دے گا لوگوں دے علامہ وچ کنڈے بچھاؤں گے وہ انہاں دی اون تے چادر بچھا دے گا حضرت کی دیا کا کوئی اور نشانی حضرت سلیمان علیہ السلام نے فرمایا او نبی جنہ راواں تو لنگے گا انہاں راواں دے درخت تو کیوں سلام کرن گے پہاڑا کو گزرے گا پتھر دے تے درود پڑھن گے حضرت سلیمان علیہ السلام جدوں میرے تے تیرے نبی دا ذکر کر لیا فرمایا چل پے اپنی سویٹ میں ان چلیے او غلام یا بن کے کہی گئے سونیو تسی چلے جاؤ میں کوئی نہیں جانا میں ایتھے ہی رہنا ہے حضرت سلیمان علیہ السلام نے پوچھیا بھئی تو کیوں نہیں جانا کہندا آقا جس نبی دیاں گلاں کیتیاں جے
اس نبی نال پیار ہو گیا ہے آقا جس نبی دیاں تسی گلاں کیتیاں نے نبی اس نبی نال پیار ہو گیا ہے این عشق لگا سی کھیڈا کھیڈنی نوں تے کھیڈا کھیڈ دیاں اے بھل گئیاں تے کجل پایا سی یار دل کھمے لئی انجو ڈول دیاں اے ڈول گئیاں بیٹی کیتی سی ادھر پھریر والی ماہی دیکھ دیاں کھل گئیاں محمد منڈیا کلی میں نہیں رلدی اس گلی کئی رلدیاں نعرہ تکبیر نعرہ حیدری آقا میں نہیں جانا فرمایا تو کیوں نہیں جانا میرے آقا جس نبی دیاں کسی گلاں کیتیاں نے میرے اس نبی نال پیار ہو گیا میں تے ایتھے ہی رہاں عزیزاں نے گرامی حضرت سلیمان علیہ السلام دے اس خودی نے عشق مصطفیٰ وچ مفسرین کرام نے کیا پہلا بندہ جنہیں سرزمین عشق سے مدینے دے کلی حضور دے عشق وچ پائی زندگی گزرتی گئی حضرت سلیمان علیہ السلام نے فرمایا میرے غلام تو تیرے رہے ہو نبی دی ہزاراں سال بعد میں پتہ نہیں تیری زندگی یہی ہے کہ نہیں عرض کیتی آقا یہ زندگی نے وفا کیتی اس نبی دا دیدار کر لگا یہ زندگی وفا نہ کیتی او دیاں عاشقاں وچ میرا بھی نام آ جائے گا عشق والے دی گل دیکھو نا حضرت یوسف علیہ السلام دی بولی ہو رہی سی مصر دے بازار ایک مائی سوتر دیکھ لیا کر کسے پوچھیا نے اماں تو کدھر چلنی ہے کئی دیوے بچیا میں سنیا ہے یوسف کی بولی لگی ہوئی ہے اماں ٹھیک سنیا ہی پر تو کدھر چلنی ہے دے بچہ میں یوسف کو خریدر چلنی اماں تیرے کول کی میں کئی دیوے بچہ ہے سوتر دی اٹی اماں یو تھے بادشاہ دیا بادشاہیاں کھل گئیاں ہیرے جوارات لال دے موتی پیتل دے تیری سوتر دی اٹی کی اوقات میں کہیں دیلے بچیا میں نو پتا ہے تیرے یوسف دا مولے سوتر دی اٹی نہیں پر میں چاہنیا کل قیامت والے دن جدو یماد پوے آجو میرے یوسف دے خریدار یوسف دے خریدار آئے میرا بھی نام آ جائے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری عزیزان گرامی حضور نے سیاست سے ڈیرا ڈالے سرزمین مدینہ تے وقت گزرتا گیا آخر کار بیمار ہو گیا یہ زندگی دی آخری ایام آ گئے حلالت دے بستر تے لیٹے ہو جائے سونے نبی دی سواری نہیں آئی ایک دن فجر دے ویلے اٹھیا رو کے مکے والے منہ کر کے گئی گئے سونیا میری زندگی مک چلی ہے مہربانی فرما دیو آقا یاد ہو نالے روندہ ہے نالے سونے نبی دیوار گئے جلد کر دے کہ او دا یاداد کیے حضور دیوار گئے جلد کر دے میرے آقا یاد ہو آقا میری اکھاں ترسدیاں دے یہ کہندہ کیے اینا لینا اڑنگ رہنی تیری تو کہندے ویلے آنا سونے اینا لینا جنہوں سونے نبی دی اڑی کے تاگے ایک باری منہ کھول کے اچھی بول کے پڑھو اینا لینا اڑنگ رہنی تیری تو کہندے ویلے کیونکہ کھلی رکھی میں نینا والی باری اڑے تو مینو سونے دی کھلی رکھی
رکھی میں نینا والی باری اڑی کو مینو سونے دی کدو آوے گی آقا تیری سواری اڑی کو مینو سونے اس شرط پہ کھیلوں گی پیا میں پیار کی بازی اس شرط پہ کھیلوں گی پیا میں پیار کی بازی جیتوں تو تجھے پالوں ہاروں تو میں تیری کھیلوں گی پیا میں پیار کی بازی جیتوں تو تجھے پالوں ہاروں تو میں تیری حضرت خواجہ صاحب فرماتے ہیں نا اکھاں لڑیاں تے دو تھیانے لڑیاں جس دن دیاں اے لڑیاں چھڑ گئیاں سبے اڑیاں جے نہ چھڑن اڑیاں پھر سمجھ نہیں ہو لڑیاں ان اکھیاں دا تو مان نہ کری تے رہ کھلی رکھی میں نینا والی باری اڑی تو مینو سونے کدو آوے گی آقا تیری سواری اڑی تو مینو سجنا اینا نینا اڑی کریلی تیری تو کیڑے ویلے آنا سونے آؤ اے سبے زندگی دے سامک چلے اے سبے زندگی دے سامک چلے تو کدو سینے نال لونا سونے نبی کا ذکر اس وقت لوگ پوچھتے ہیں صحابہ نے حضور کا ذکر کیتا حق تے نہیں گئے ہو ماشاءاللہ ماشاءاللہ ہاتھ لاؤں دی لوڑ نہیں پئی ٹائم بس پڑھو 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 ماشاءاللہ ہاں میرے کو میں کھون دی لوڑ نہیں جل اشارہ دیو گے آپ ہی چھڑ گیا سبحان اللہ لوگ سانو پوچھتے ہیں صحابہ نے حضور کا ذکر کیتا ہے جی تسی کرنے ہو سنیو توجہ کرو تساں بھی صرف ساری زندگی یارویں دی کھیر کھادی تے میلاد دے چوک کھادے نے مسئلہ تسی نہیں پلے بنے ماشاءاللہ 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 تسی ہتھی پے جانے ہو کر دینا ویسا دے دیو مسئلہ کو پوچھ نہیں یہ تے مولوی دس سکنا ہے نا اسی کی کری سان واسطے گل نہیں کیتی تانوں سمجھان واسطے گل کیتی مسئلہ بھی پلے بنیا کرو نا لوگ پوچھتے ہیں صحابہ نے حضور کا ذکر کرائے کیتا جی میں تسی کر رہے ہو جی کیتا التنویر فی مولد البشیر کتاب دا نام سنو حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ حضرت عبداللہ ابن عباس کون عبداللہ نے سنو کہ نبی پاک دے چاچے دے پتر نے اینا قرآن حضور کو لو پڑھے قرآن دا ترجمہ تے تفسیر بھی سونے نبی کو لو پڑھی تے دین بھی سونے نبی کو لو سمجھیا ہے توحید بھی سونے نبی کو لو سمجھیے کہ سب کچھ سمجھنے کے بعد حضور دی بارگاہ چل کرتے ہیں آقا میرے لیے دعا مانگو اللہ میں نو دین دی سمجھ دے دے حدیث بخاری دی نبی علیہ الصلوۃ والسلام نے تسید اللہ دراز فرمائی اللہ دی بارگاہ دعا کی اللہم فقہو فی الدین اے اللہ میرے عباس اور دین دا فقیہ بنا دے سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت علماء اہل سنت علماء اہل سنت تفسیر سونے نبی کو پڑھی کون عبداللہ ابن عباس نے سونے نبی دی امت دے پہلے مفسر قرآن نے بخاری دے الفاظ نے جنہاں واسطے حضور نے دعا فرمائی اللہم فقہو فی الدین اے اللہ میرے عباس اور دین دا فقیہ بنا دے توجہ کرے ذرا حضرت عبداللہ ابن عباس نال آج انہاں لوکاں نوں توحید دی بہت سمجھ آ گئی ہے میں پوچھنا وا میں پوچھیا توحید کتھوں لے کے آئے ہو پنڈا بن کے موڈیاں تے چٹیاں ہوئیاں نے اخیر توحید ایونٹ تو لے کے آئے ہیں میں کہیا تیری توحید کمزور ہے جی نے سونے نبی کو توحید نہیں ہے بڑا پکا توحیدی ہے سبحان اللہ
رضی اللہ تعالیٰ عنہ عجیب فلسفہ ہے میں سمجھ نہیں آئی آج تک لوگاں دی میلاد دی بات ہوئے فضول خرچی دے فتوے لگ جاندے نے جنہ بڑی فضول خرچی کرنے پہ پیسے نے میں پوچھیا ہوں تے سمجھانا قوم نوں اوکھا نہیں ہے ہن تے ہر بندے نوں سمجھ جانا چاہیے حال الیکشن ہویا قوم دے کروڑاں روپیے لگ گئے نے یہ کوئی اسلام تے کفر دی جنگ نہیں سی جتھے اتنے روپیے لگ گئے خرباں روپیاں دی فیکساں لگیاں کسے نوں کوئی تکلیف نہیں ہوئی بلکہ وہ بیچارے ملک و قوم دے یتیم جڑے قوم کو کھلا بھی بیچارے خرچہ جا کے منگدے چندہ بھی منگدے نے ہیں انہاں آپ بھی بڑیاں فلیکساں تے ووٹاں واسطے جا کے بڑے بڑے لوگاں نے پہری پہنے اور سن دے چھڑیا میں کہ مولوی جی ہن فضول خرچی نہیں ہوئی یہ تیری قسم تے اسلام دی جتھے کروڑا روپیہ قوم دا لگ گیا تراں دے گھر اجڑ گئے نے اس الیکشن وچ ہزاراں بندے قتل ہو گئے نے کوئی اسلام تے کفر دی جنگ سی ماذ اللہ فضول خرچی ہوئی ہے کسی نے کوئی تکلیف نہیں ہوئی سونے نبی دے میلاد دی بات پڑھیا تے چڑھ چمٹ پے کسی یتیم بچی نوں دے دیو پہلے تھانوں یتیم بچیاں نہیں دسیاں ہن تانوں بیوہ بڑھیاں نظر آ گئیں اگلی گل میں نہیں کرنا بہرحال عزیزاں نے گرامی حضرت عبداللہ ابن عباس نے بات ہوئی کوئی نہیں آپ نے ایک دن مدینہ شریف اپنے محلے میں مدینہ شریف دے باہر کونے تے حضرت عبداللہ ابن عباس دا گھر سی جنی ہن مسجد نبوی شریف ہے نا جنی مسجد نبوی شریف ہن باؤنڈری تے نبی علیہ الصلوۃ والسلام دے زمانہ ظہری زمانہ پاک دا اے مدینہ شریف شہر سی حضرت عبداللہ ابن عباس دا گھر بارے کونے تے آپ نے پورے محلے میں دعوت دی بھئی اج تسی میرے والے دعوت اج تسی میرے گھر آؤ اج تسی میرے گھر آؤ تمام اہل محلہ حضرت عبداللہ ابن عباس دے گھر وچ آ گئے جس وقت تمام اہل محلہ جمع ہو گئے پوچھیا عبداللہ کی گل خیریت ہے کیوں بلایا نے فرمایا میرا دل کردا سی سونے نبی دا ذکر کرن تے میں تانوں بلا لیا تسی لے جو لنگر دا انتظام ہو رہا ہے میں سونے نبی دا ذکر کراں گا تسی سنو گے حضور دے عاشقوں ذرا توجہ کریو او کیڑی حسین محفل ہوے گی جس محفل دا خطیب سونے نبی نوں دیکھن والا خطیب بھی ایسا جنے لاجپال نبی دے چہرے نوں ویکھیا تے پھر سونے دے چہرے دی گل کرے دیکھو اج میرے بیان کما بندہ تہاڈے سامنے سونے نبی دی سیرت و صورت دیاں گلاں کتاباں وچوں پڑھ کے علماء کولوں سن کے اپنے استاداں کولوں تعلیم لے کے تہاڈے سامنے پیش کرے تے تساں نوں تو فندو اکھاں وچ آنسو آ جان او کیو جے سنن والے ہون گے جنہاں سونے نبی دیاں انگلیاں وچوں پانی دے چشمے نکلدے ویکھے ہون گے نبی دے اشارے تے درخت چلدے اوندے ویکھے ہون گے نبی دی انگلی دے اشارے تے ڈوبا سورج مڑدا ویکھیا ہوئے گا آسمان دا چل ٹوٹ کے جڑدا ویکھیا ہوئے گا انہاں نوں کتنا لطف آوندا ہوئے گا حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ مدینہ شریف حضرت عبداللہ دے گھر وچ محفل سجی ہوئی ہے حضور نبی کریم علیہ الصلوۃ والسلام دا ذکر کر رہے نے جڑے حضرت عبداللہ دے گھر وچ بیٹھے ہوئے نے سنن والے جڑے سامعین نے انہاں دی جناب نفیت کی ہے فَسَيَسْتَبْشِرُونَ وَيَحْمَدُونَ وَيُصَلُّونَ عَلَيْهِ حضرت عبداللہ حضور دا ذکر کر رہے نے او جڑے سنن والے نے فَسَيَسْتَبْشِرُونَ وَيَحْمَدُونَ او سونے نبی دا ذکر سن کے خوشی نال جھومدے پے نے اور سبحان اللہ تے ماشاءاللہ دیاں صداواں بلند ہو رہی نے اللہ دی تسبیح تے اللہ دی حمد بیان کر رہے نے بلکہ نا وَيُصَلُّونَ عَلَيْهِ او لاجپال نبی دا ذکر سن کے سونے نبی تے درود بھی پڑھدے نے سونے نبی تے درود بھی پڑھنے نے عزیزاں نے گرامی مدینے دی زمین تے ذکر مصطفیٰ دی محفل سجی ہوئی ہے حضرت عبداللہ دا گھر خطیب اس محفل میں حضرت عبداللہ نے سنن والے حضور دے صحابہ نے ذکر مصطفیٰ ہو رہا ہے ہویا کی فَإِذَا جَاءَ النَّبِيُّ صلی اللہ تعالی علیہ وسلم اچانک سونے نبی پاک دی آمد ہو گئی نبی کریم علیہ الصلوۃ والسلام تشریف لے کے آئے حضور دے عاشقو اس محفل دا تے اس محفل دا بس فرق نہیں ہے اوتھے سونے نبی آپ تشریف لے کے آئے اسی لاجپال دی بارگاہ محفل سجا کے عرض کرتے ہیں یقیناً آپ ہر عاشق کے گھر تشریف لاتے ہیں ہمارے گھر میں بھی ہو جائے جرا یا رسول اسی حضور دی بارگاہ تے یا دوسرا انداز ہے کہ کرم کی ایک نظر ہم پر خدا را یا رسول اللہ کرم کی جڑا چاہنا میرے دے کرم ہو ایک باری منہ کھول کے پڑھو
کرم کی ایک نظر ہم پر خدا را یا رسول اللہ تمہارا ہوں میں تمہارا یا رسول اللہ یہ انج سمجھ نہیں آئی کہ پنجابی میں ترجمہ کر دیا اسی سونے نبی دی بارگاہ عزت کر دیا کدی آؤ غریباں دے حلے یا رسول اللہ کدی آؤ غریباں دے حلے یا رسول اللہ انایا شفا تیرے رستے پلے یا رسول اللہ عزیزان گرامی حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ دے گھر میں ذکر مصطفیٰ دی محفل سجی ہوئی ہے سنن والے دی کیفیت درج کر رہے ہیں حضرت عبداللہ ابن عباس سونے نبی دا ذکر کر رہے ہیں جڑے سنن والے نے انہاں دی کیفیت دے وے فَسَيَسْتَبْشِرُونَ وَيَحْمَدُونَ وَيَصَلُّونَ عَلَيْهِ او حضور دا ذکر سن کے خوشی نال جھوم رہے نے اللہ دی تسبیح تے اللہ دی حمد بیان کر دے نے سونے نبی تے درود بھی پڑھ دے نے اچانک لجپال نبی دی آمد ہوئی تیری سرکار نے جدوں دیکھیا حضور نے فرمایا اے عبداللہ اور عبداللہ نے گھر وچ بیٹھ والے تواڈے تے میری شفاعت واجب ہو گئی ہے کل قیامت والے دن میں جنت وچ تانوں اپنے نال لے کے جاواں یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سونا تانوں ساڈا کیڑا عمل پیارا لگا پسند آ گیا کہ تسی جنت وچ سانوں اپنے نال لے کے عزیزان گرامی نبی علیہ الصلوۃ والسلام دا میلاد شریف اس واسطے کرنے کہ صحابہ نے حضور کا ذکر کیتا آخری بات انشاءاللہ تعالی کیونکہ قبلہ شاہ صاحب تشریف دور کی بات میں نے بات تو میرے نال بہت نہیں جانتا ماشاءاللہ سبحان اللہ میں پتہ سید آدم کہ میں تواڈے نال بہت جاننا کہ سیداں دی قدر سبحان اللہ جی سبحان اللہ ماشاءاللہ خطابت انداز ہے طریقہ کار ہوگا حضرت ابو دردہ رضی اللہ تعالیٰ آخری بات کو مراد بھی آخری بات یعنی اگر شیر آخری تو پھر بعد 10 پڑھا آخری بات کو مراد بھی آخری ہے حضرت ابو دردہ رضی اللہ تعالیٰ فرماتے ہیں ایک دن میں اپنے گھر بیٹھا سا میری طبیعت بڑی بے چین سی میں سوچی پہ گیا طبیعت میں سکون کیوں ملے گا دل نے کہا جس سکون لینے کے سونے نبی دی بارگاہ چلا جائے رضی اللہ تعالیٰ فرماندے نے میں گھروں پہ مسجد نبی شریف چایا لجپال نبی تشریف فرمانے میں سونے دے سامنے تو دانوں ہو کے بہ گیا اللہ دی قدرت میں لجپال دے نظارے کرتا رہا سونے دے چہرے دی میں زیارت کرتا رہا میری طبیعت دا بوجھ ہلکا ہو گیا میں نو سکون مل گیا میری طبیعت دے اندر راحت آ گئی میں جدو سیر ہو کے لجپال نے دیکھیا میں عرض کی آقا میں نے اجازت دے میں چلا جاواں سونے فرمایا ابو دردہ کوئی جلدی ہو بہ گیا محبت انداز ہے دیکھو کسی شگرد نے استاد فرمائے تو کھلیا نہیں سمجھدا کسی مرید نو پیر کہے نا تھوڑی دیر بیٹھ جا وہ کہتا ہے میرے ورگا کون ہے میرے پیر میں نو کہا کہ 2 گھڑیاں بیٹھ جا سبحان اللہ جس نے سونے نبی فرماؤ حضرت ابو دردہ فرماندے کہ میں کہتی آقا حکم نہ بیٹھ لجپال نبی نے فرمایا ابو دردہ میرا دل کردا ہے مدینے دی گلیاں دے چکر ماریے سبحان اللہ حضرت ابو دردہ رضی اللہ تعالیٰ عنہ فرمانے لئے میں کی آقا میں حاضرہ اگے اگے سرکار چل پہ لجپال نبی نے پیچھے میں ٹر پیا چل دیا مدینے شریف کی گلی لئی موڑ پر دیا اوتے حضور دے گیا شخصہ کھارے جنہ دا نام حضرت عامر انصاری رضی اللہ تعالیٰ عنہ اونا دے کرو ذکر مصطفیٰ دی آواز آ رہی حضرت عامر انصاری اپنے بیوی بچے اپنے خاندان جمع کر کے سن نبی پاک دا ذکر کر رہے نے کہ میرے گھر والے ہو نبی کریم علیہ السلام جناب حضور دا نور اللہ سب سے پہلے پیدا فرمایا حرم میں باقوں کلوز کر کے کرنا حضرت عامر انصاری حضور دا ذکر کر رہے نے لجپال نبی رکے حضور
سماعت کر دے رہے حضرت ابو دردہ فرماتے ہیں نہیں رکیا جناب عمر انصاری نے آخر دے گیا ہاں یوم ولدتو اج دائی دن سی جب نبی پاک دا نور ظہور ہویا سونے نبی دنیا تے تشریف لے کے آئے لجپال نبی نے حضرت عمر انصاری دا دروازہ کھڑکایا جناب عمر انصاری نے دروازہ کھولیا جب اپنے دروازے تے سونے نبی نے دیکھیا حضور ہوئے کہ اہلا و سہلا مرحبا خوش آمدید جتنے بھی کسے نو خوش آمدید کہہ لئی چنگے تے سونے تے جیدہ الفاظ استعمال کیتے جاندے نے حضرت عمر انصاری نے لجپال نبی دی بارگاہ چند کیتے الکدے نے سونے آؤ اے بدوحا دے چہرے والے آؤ بلیل دیاں زلفاں والے آؤ البشرا دے سینے والے آؤ یا سین دیاں سیریاں والے آؤ حامیم دیاں کھڑا والے آؤ اے مکمل دی چادر والے آؤ منصر دی تفنی والے آؤ سنے جوڑیاں عرش عظیم تے جان والے آؤ جبریل نو پیر چمان والے آؤ ان بولیاں نو بلان والے آؤ گھومیاں نو گلاں کران والے آؤ سکیاں کھجوراں اگان والے آؤ کعبہ کو حسین دی شان والے آؤ والفجر دی پیشانی والے آؤ لا عبرو کا دی جوانی والے آؤ لا اکسیوں دے پیرا والے آؤ یا اللہ دے گورے گورے ہتھاں والے آؤ وما یتیکو الہوا دی سونی دے پیاری زبان والے آؤ لجبالا تشریف لے میری سرکار حضرت عمر انصاری نے ہر تشریف لے گئے حضور نے فرمایا اے عمر اللہ نے تیرے لیے رحمت کے دروازے کھول دیتے گی والملائکۃ یستغفرون لہ اور سارے فرشتے تیری بخششیاں دعاواں پہ کرتے رحمت دے دروازے کھول دیتے ہیں فرشتے تیری بخششیاں دعاواں پہ کرتے ہیں حضرت عمر انصاری کہتے ہیں آقا اللہ کو میرا کیڑا عمل پسند آیا کہ اللہ میرے لیے رحمت دے دروازے کھول دیتے ہیں فرشتے میری بخششیاں دعاواں پہ کرتے ہیں نبی علیہ السلام نے فرمایا اے عمر تو گھر والے جمع کر کے میرا ذکر کرنا پہ اللہ راضی ہو گیا اللہ خوش ہو کے تیرے رحمت دے دروازے کھول دیتے ہیں میں فرشتیاں دا بھی آقا فرشتیاں نے جدوں ویکھیا انہاں دے آقا دا کوئی زمین تے بندہ ذکر پہ کردا ہے انہاں تیری بخششیاں دعاواں کرنیاں شروع کر دتیاں حضرت عمر کہتے ہیں آقا بس میرے لئی حضور فرمایا عمر کی مطلب عرض کی سونیا پوچھنا اے جانا میرے تو بعد بھی اگر کوئی تہاڈا ذکر کرے سونے نبی فرمایا عمر ہاں او دے کام تیرے ورگے ہون میں میلاد دا سبق دے کے آخری بات جڑی پوائنٹ دی کرنا چاہنا کہ میری تقریر ختم ہے عمل تو مراد ہے یعنی کہ کوئی بندہ محفل میلاد کرانے جو سمجھے میں جنتی ہوں توجہ کرو تقریر میری ختم ہو گئی کوئی بندہ مت سمجھے میں محفل نعت کرا لی میں جنتی ہو گیا جس بندے نے جناب نعت پڑھ لی وہ جلتی ہو گیا جن نے لنگر پکا کے وڑ دیتا وہ جلتی ہو گیا شراب نہ پیوے زنا نہ کرے جوا نہ کھیلے کسی دی عزت نہ لٹے کسی دا حق نہ کھاوے نماز پڑھے سونے نبی دے آخرے لگے پھر میلاد کی محفل کروائے تے میلاد چائے ماشاءاللہ شراب نہیں پینی زنا نہیں کرنا جوا نہیں کھیلنا سود پیسے نہیں لینے نہیں دینے کسی دا حق نہیں کھانا پھر سونے نبی دے غلام بنو پھر لاجپال دی غلامی کرو گے تے جنت پکی مل جائے گی اللہ تعالیٰ سونے جوڑیا دا صدقہ میں نے اور تہنو عمل دی بھی توفیق نصیب فرمائے سونے نبی دی غلامی اور محبت اندر زندگی بسر کرنے کے اللہ توفیق نصیب فرمائے آمین